زیادہ۔ صابر ناز صاحب مینوں بیٹھے نظر آئے نیں۔ دو شعر جی۔ اوہ آیا تے اوہدی قسمیں ڈھیر پتاسے ونڈے۔ اوہ آیا تے اوہدی قسمیں ڈھیر پتاسے ونڈے۔ ٹر چلیا تے اوہدے لگدیاں فیر پتاسے ونڈے۔ اوہ آیا تے اوہدی قسمیں ڈھیر پتاسے ونڈے۔ ٹر چلیا تے اوہدے لگدیاں فیر پتاسے ونڈے۔ تے جاون لگیاں ہتھاں نال اس انج اشارہ کیتا۔ جاون لگیاں ہتھاں نال اس انج اشارہ کیتا، میں گلیاں دے بالاں نوں فیر گھیر پتاسے ونڈے۔ میں گلیاں دے بالاں نوں فیر گھیر پتاسے ونڈے۔ بڑی مہربانی جی۔ تے دو شعر ہو گئے۔ شعر سنایو ذرا، انج والا۔ ہائے۔ انج ای کر کے سنانا جے۔ جاون لگیاں ہتھاں نال اس انج اشارہ کیتا، میں گلیاں دے بالاں نوں فیر گھیر پتاسے ونڈے۔ تے جمدیاں سار سن جیہڑے یار تکے، جمدیاں سار سن جیہڑے یار تکے، ڈبی بیڑی تے پرلے پار تکے۔ تے اج کرتے they what نوں روندا اے، اج کرتے they what نوں روندا اے، جیہدے تیڑ تے کئی ننگار تکے۔ تے دانا کھا تے لیا سی سواد پاروں، دانا کھا تے لیا سی سواد پاروں، ہن آ کے ایہدا خلار تکے۔